اج میرے بھرا نے آؤنا، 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 اج بھائی نے آؤنا ای آؤنا اے۔ او گل سنو۔ ہاں؟ لالا سانوں فون کر دیندا، آپاں سارے بھین بھرا ایئرپورٹ تے لین جاندے، پر اوہنے فون ای آن کے ایتھے کیتا وا، کہندا میں آؤن ڈیا واں۔ اوئے ایئرپورٹ تے کداں لین جاندے او؟ پنڈوں اینا دور، ایتھوں کاں پتا نئیں اتوں دی کداں لنگھدا، جہاز کداں لنگھوگا؟ تیری اپنی سائنس آ۔ اچھا۔ آ وی تاں ہے ای آ وچارا۔ چلو انتظار کرنے آں نا، آ جاؤگا لالا۔ ہاں، اوئے گڈی آؤن ڈئی آ۔ او لالا آ گیا، او لالا آ گیا، لالا آ گیا، آ گیا، لالا آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ اوئے اک منٹ، او چل، او جا پتیاں چک کے لیا، کیوں سٹیاں؟ کیہڑیاں پتیاں؟ یار، اوہ کیا دسیا؟ آ گیا سی اوہدے تے پھل پاؤن آئے۔ او توں دس کے لنگھ جاندا، توں سانوں دسدا تاں نئیں وچ ہیگا توں۔ او لالا آیا ای نئیں۔ آہو، او پچھلی گڈی تے آؤنا کتے۔ لالا آ جانا ادھروں، دیکھو یار، شاید کوئی گڈی آ۔ لالا باہر دے ملکاں نے وڈی گڈی تے آؤنا۔ وڈی گڈی تے آؤنا سیگا۔ اے لالا، لالا، رکشے تے؟ او لالا! او لالا! او لالا! او لالا! او لالا! اوئے پتا نئیں لگن ڈیا، لالے دے وزن نال چکی گئی اے یا تیل مک گیا۔ او ساڈے لالے دے تھلے چنگچی آ گیا۔ اوئے، اوئے کھلو جا۔ لالا لالا بعد چ کریو، پہلاں مینوں لاہو۔ او تینوں کیہنے کہیا اگوں اینا چک دے؟ اینا تے اسیں چاء نئیں چکیا جنا توں رکشہ چکدا۔ پھڑ۔ او لالا چک دے۔ آ گیا۔ آ لالا آ گیا۔ او لالا۔ او لالا آ گیا۔ لالا، اک منٹ لالا۔ او لالے دے سر تے ہار ای نئیں چڑھنا ہیگا۔ ہار چھوٹے، لالے دا سر وڈا۔ لالا۔ او لالا آ گیا۔ او لالا آ گیا۔ او لالا آ گیا۔ او لالا، آ گوٹے چ پا لا لالا۔ لالے نے کٹھا آنا، سارا گنجل ای پے گیا تیرے ہار دا۔ لالا، انج وی کر لا نا۔ آیا، آیا۔ آ مینوں تاں چک یار، مینوں تاں چکیں۔ او چک دے۔ او لالا اڑ گیا، بس ٹھیک آ، لالا ٹھیک آ۔ او لالا ٹھیک آ۔ تینوں کیہڑی گڈی تے آ، توں چنگچی لے کے آ گیا، محلے چ نک کٹا دتی ساڈی۔ اچھا، شکر اے بھئی توں نک کٹوان دا گیا، منہ کالا کران دا نئیں گیا، کیونکہ اوہ تاں پہلاں ای آ۔ وے لالا، کیہڑے چکراں چ پے گیا؟ میرا دل خوش ہو گیا، ہار تے پوا نا، صدقے جاواں۔ صدقے جا بھین میری اے۔ ہاں۔ بھین جی، لالے دا منہ، اینوں ٹائر پاؤ۔ آ گل سن میری، آ پنڈ چ کوئی جلوس نکلیا پچھلے دناں چ؟ کیوں، کی ہویا؟ تے تینوں اگ کیہنے لا دتی؟ لالا جی، تسیں باہر دے ملکوں آئے۔ چھڈ دے، چھڈ دے۔ ہیلو۔ کوئی نئیں چکوں گا کہ، چھڈو، میں چکوں گی، میں چکوں گی بیگ۔ او توں تے چکوں گی، اسیں منڈے آں، سانوں بھار چکن دے، توں بھین میری نہ چک۔ نئیں، میں چکوں گی۔ آ کوئی نئیں، کوئی میں چک لینا واں۔ نئیں، نئیں، اے رکھ وے املی میرے سر تے۔ نئیں، ایہنے چکنا، کیونکہ چوری وی ایہی چکدی اے۔ چل توں وی کجھ بول کے توں۔ آ جا، آ جا لالا، آ جا، آ جا۔ بھین ساڈی پنڈ دا نائی لگن ڈئی ویکھ۔ چل وی لالا۔ اج ہونا دیدار ماہی دا، اج ہونا دیدار۔ اج ماہی نے آؤنا ای آؤنا، اج موٹے نے آؤنا، اج موٹے نے آؤنا ای آؤنا، اج موٹے نے آؤنا۔ بابا بور ماہی دا، اج ہونا دیدار۔ او لالا، اج دی تاریخ توں آؤنا سی، او سانوں دس دے، اسیں پورا پنڈ سجا کے تے انج کر کے تینوں لین جاندے ایئرپورٹ توں، ہیں؟ کی گل اے، میری لاش نے آنا سی ایڈی دوروں کہ ایڈا توں سجانا سی، میں شہید ہو کے آ رہیا؟ او لالا جی، اج تاں میں ڈھولاں والے پنج چھ لے کے جانے سی، اوہناں دا انتظام کرنا سیگا، لیکن ڈھولاں والا کوئی وی نئیں لبھا، سارے ویاہواں شادیاں تے گئے آ۔ تے کسے نوں کہنا سی کہ تینوں ڈوری پا کے تینوں وجا لیندے، توں وی تے ڈھول ای آ۔ بھاجی، ایہنوں لاہ دیو منٹ بعد، سونڈ وانگوں تاں چکی جان ڈئے تسیں۔ او یار گل سنو، آ دوواں نے اینے پھل بچائے آ، کی گل، سالن پکاؤنا تسیں ایہناں دا؟ او نئیں، تینوں گلقند بنا کے دیونی۔ گلقند بنا کے دینی آ۔ وے چپ کرو وے۔ ویرا، ہاں جی۔ تیرے آن دی خوشی چ نا ایہہ ڈھولکی میں منگائی آ۔ آ میں صدقے جاواں اپنی بھین توں۔ ہاں، تے اج اسیں وجاؤنی وی آ تے اسیں گانے وی گانے۔ تے فیر وجاؤ، وجاندے کیوں نئیں؟ چل بھئی۔ اج آؤنا دیدار ماہی دا، اج ہونا دیدار۔ اج موٹے نے آؤنا ای آؤنا، اج موٹے نے آؤنا، اج موٹے نے آؤنا ای آؤنا، اج موٹے نے آؤنا، اج موٹے نے آؤنا ای آؤنا۔ او لالا، خوشی چ نچی جان ڈیا واں، 6 سال ہو گئے تینوں گئے نوں، سانوں گھلایا کی آ؟ توں نچ نچ ویہڑا مدھرا کر سٹیا ساڈا۔ چل کوئی نئیں، ہن لالا آ گیا نا، ہن گھبرانا نئیں۔ آؤ ذرا۔ اج ماہی نے آؤنا ای آؤنا، اج ماہی نے آؤنا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ او لالا۔ لالا ہن آیا، فیر چلا سی توں۔ کی ہو گیا لالا تینوں؟ اوئے، او پچھلیاں پاواں تے 18 18 اٹاں رکھو اوئے۔ ایہدے پچھے مینوں ای بہنا پینا لگدا۔ ٹیک تیری لگنی ایہدے۔ لالا۔ ہاں جی۔ لے توں دبئیوں آیا واں۔ آہو۔ ہن تیری خاطر آ نا میں ایہنوں بیسن لا کے تل کے لیاؤنا۔ آئے ہائے ہائے ہائے۔ بڑا 1.5 گھنٹہ کھانی، اکو برکی ہونی ایہدی۔ اوئے ہوئے۔ آئے ہائے ہائے ہائے۔ لالا ایدھر آ یار۔ اوئے لالا جی، تسیں اینا لیٹ ہو گئے جے۔ آ صبح دے اسیں ہار لیاندے سی، ٹھیک اے نا، ایہہ مرجھا گئے نیں، تسیں اینا لیٹ ہوئے جے، ویکھ لو۔ او یار ببلو، ایہہ باہروں آؤنا کوئی سوکھا کم اے؟ ہاں۔ تر کے آؤنا سی۔ اوئے اللہ دے بندیا، جہاز تے آنا ہوندا وے، اوتھوں ایئرپورٹ تے پہنچو پہلے، اوتھے 6-6 گھنٹے، 4-4 گھنٹے پہلے۔ ہاں۔ اوہ بڑا نظام ہوندا اوہناں دا۔ اچھا، ہاں۔ پچھوں آؤندیاں ہوندا، ایداں ہتھ کر کے روکنا ہوندا وا؟ کی گل آ، چھمے دا جہاز آ کہ جیہڑا انج ہتھ کر کے روکنا جہاز؟ اللہ دے بندیا، بڑے رولے ہوندے آ ایئرپورٹ تے۔ اچھا۔ اوہ مینوں ایئرپورٹ توں یاد آیا، میرا بیگ کتھے؟ ویرا، بیگ تیرا اندر آ، میں سنبھالتا آ۔ ایہہ توں منہ صاف کر۔ ایہہ رمال نال نئیں ہونا۔ ہاں۔ ایہنوں اندروں وڈی بوری لیا کے دے، اوہ پھیر ایہدے منہ تے۔ بلکہ اوہ وی چھوٹی ہونی آ۔ ایہنوں اوہ لیاؤ جیہڑی ہسپتالاں چ نئیں پھیردے تپڑی۔ وے ویرا آیا، انج تسیں ماحول کرن ڈئے جے۔ لالا، سینٹر چ ہو جا، پروں پاوے دا نہ سر لے لئیں، ایدھر ہو جا۔ اوئے، ایداں دیاں گلاں نہ کر، ساڈا 6 سال بعد لالا آیا وا، توں اوہنوں عزت کر اوہدی، اوہنوں جگتاں کرن ڈیا اگے۔ ساڈا لالا عزت ای کرنی، ہن ایتھے آ گیا، خدمت کر۔ انج نہ کرو، فیر چلے جائے گا، فیر چنگے رہو گے۔ بڑی دیر بعد آیا وا گھر۔ اگے بڑی بڑیاں جگتاں نال گیا وا۔ ایہہ کاہدا رولا پایا تسیں تناں نے؟ وے املی ڈھولکی کتھے آ؟ اوہ تاں میں اندر رکھیا آ۔ اندر کی کردی آ؟ بھرا دی خوشی چ وجاؤنی آ، لے کے آ۔ اوہ وی لے آؤنا، بھرا نے پیلاں پاؤنیاں ڈھولکی تے، دبئیوں ڈانس سکھ کے آیا۔ دس۔ لے، توں تے ڈھولکی انج اندر رکھ ہیں جیویں وچ تیرے بچے ستے نیں۔ دیکھ نا۔ ہور بھینے، توں سنا؟ ٹھیک آ۔ سب ٹھیک ٹھاک آ؟ ویرا، بڑی خوشی آ، دیکھ تاں سہی۔ لے، چل وجا۔ چل وے املی، وجاؤن لگی آں تے سوہنا گانا گا۔ نئیں، میں گانا نئیں گاؤنا۔ کی گاؤنا توں؟ میں اپنے لالے دی خوشی دے وچ ماہیا کہوں گا۔ ماہیا جیہنوں کہندے، ڈھول ماہیا ٹپے پنجابی ٹھوس زبان چ تہاڈے لئی۔ کیا بات اے۔ ایہہ تہاڈی نظر وا۔ چل، چل۔ لالے دے۔ شاباش، شاباش۔ او چولے نوں۔ بھین، آپاں بسورے ہون ڈئے آں، مینوں سن لے، توں بعد جدوں کوئی مرضی گوائی جائیں۔ ہائے ہائے۔ چلو۔ چل۔ چولے نوں لا تلا۔ تینوں کہیا کسے نے وجا؟ ایہہ تلا لگن دینا کہ نئیں توں؟ چل نا۔ تینوں بھرا دی علیحدہ خوشی، سانوں علیحدہ، توں نئیں وجاؤنا میرے تے، ایتھے وجائیں توں۔ او توں گاؤن ڈیا، اوہنے ڈھولکی وجاؤنی، ہور ڈھڈ وجاوے اوہ۔ او یار، میری خوشی لالے دے نال علیحدہ وا، تہاڈی علیحدہ، ساڈی بھین دی علیحدہ وا۔ اچھا، چلو۔ او چول دے تاں فیر وچ بولدی آ۔ اچھا۔ او بھینے، ایداں کر ہتھ۔ چولے نوں لا تلا۔ آہا۔ او چولے نوں لا تلا۔ او ویر جدوں نظر آون، اکھاں پڑھدیاں بسم اللہ۔ تاڑیاں۔ آ میرا ویاہ، تیری وار۔ ایدھر آ میرا ویر، ہے کہ نئیں؟ لالا، وجے آ۔ او میں کہیا جدوں میں ایئرپورٹ توں نکلیا، فون سائلنٹ تے سی، میں اوہ ذرا کھولنا۔ چل، ہو گیا۔ چل وے ڈون، توں وی کجھ گا۔ لے بھینے، آپاں ہنے گا لیندے آں۔ چل شروع۔ او میرے لالے نے بنھ لئے سہرے، او میرے لالے نے بنھ لئے سہرے، دولے پے گئے چار چفیرے، تے مونگاں وچ پین لڈیاں۔ او یار، ہیلو۔ ہاں۔ ایہہ گل سن بھینے۔ ہاں ویرا۔ ایہہ رمضان دے وچ توں پنڈ چ گاؤندی رہی؟ نئیں۔ نئیں، کھڑکان تے توں انج ڈئی، توں تے کہندی سی مینوں بڑا سوہنا وجاؤنا آؤندا۔ تیری خوشی وچ۔ نئیں، خوشی چ کی ڈھولکی وجاؤنا بھل گئی؟ یار، ایہدے کول لے لو یار، تہاڈی مہربانی یار۔ ویرا، انج نہ کیتا کر۔ او یار، تسیں کوئی شے سناؤ۔ ہن میں گاواں گا، میرا وی تے لالا آیا وا۔ گا، گا۔ او لالا آوے گا، میں پھلاں نال دھرتی سجاواں گا۔ اوہنوں دل والے رنگلے پلنگ تے میں بھاواں گا۔ تک، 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 تک۔ جھلاں گی پکھیاں، اج بہن گیاں مکھیاں۔ املی، ایدھر آ۔ ہن تینوں کی ہویا ایتھے؟ ایدھر آ نا، میرا وی دل کردا آ پھپھو نصیبو لال دے گانے تے نچن دا۔ ہیں؟ نصیبو لال ساڈی پھپھو اے؟ او نئیں، اوہنے ویسے ای کہیا وا۔ اچھا، ویسے ای کہیا وا میں۔ تینوں 6 سال ہو گئے، توں رشتے ناتے بھل گیا۔ چل آ جا املی، جلدی جلدی وجا توں۔ لالا، ایتھے بیٹھ، بیٹھ۔ آہا۔ او گلی چ چلے جے؟ او ایتھے گھر خوشیاں کرو یار، باہر نہ جاؤ۔ او نئیں، ایتھے اپنے ویہڑے دے وچ بھورا شغل لاؤن لگے آں۔ آہو، چل وجا۔ لالا، پرے کریں، آ پرے کر۔ میں وی نچوں گی، ویرا آیا۔ چٹی بدلی چڑھی سمانے، کالا تتر بولیا، چٹی بدلی چڑھی سمانے، کالا تتر بولیا۔ نا گھر آیا دل دا جانی، نا گھر آیا دل دا جانی، نا میں دکھ سکھ پھولیا، نی دن بہتے ہوئے، ہائے نی دن بہتے ہوئے۔ اوئے بھین نوں کھلیاں نہ پا لو، ایہنے ساڈی روٹی وی کرنی بعد چ۔ ہائے، میں تے بھل ای گئی۔ ویر میرا وچارا اینا سفر کر کے آیا تے اسیں نچن گاؤن چ لگے آں۔ ویرا، بھکھ لگی آ؟ بہت۔ ہائے۔ آ یقین کرو، میں تہانوں دساں میرے بھین بھراؤ، او تہاڈیاں خوشیاں ویکھ کے میرا دل باغ باغ ہو گیا۔ او پردیس دیاں ساریاں دکھ تے درد تے تکلیفاں، غم بھل ای گیا میں یار۔ ہاں۔ آ سعدیہ میری بھین بالکل ٹھیک کہہ رہی آ۔ او یار، بھکھ نال ہن میرے نا ڈھڈ چ مجرا ہو رہیا۔ واہ واہ لالا جی، آہ ساڈے بھین بھراواں دا ڈانس دیکھ کے تہاڈا ڈھڈ وی تماشبین ہو گیا۔ تہاڈے ڈھڈ چ مجرے ہون لگ پئے ہن۔ لے، او جڈا ساڈے بھرا دا ڈھڈ وا نا، ایہدے ڈھڈ وچ تے منڈی مویشیاں لگی ہونی آ۔ او میرے لالے دے ڈھڈ دا موت دا کھوہ لگا وا، جیہدے وچ موٹر سائیکل گھمدا وا۔ بھکدا، بھکدا۔ واہ بئی واہ، اپنا تیرا مونہہ موٹر سائیکل دی کک ورگا تے مینوں توں گلاں کرن ڈیا۔ او یار، کجھ کھان نوں دے دیو، تہاڈی مہربانی، ایڈا لما میں سفر کر کے آیا واں۔ لو بھائی جی، بھکھ توں یاد آیا، میں تہاڈے واسطے تندور دیاں روٹیاں ٹھنڈیاں ہوئیاں، آ ماکھے نت دے ہتھ دیاں، اور تیرے واسطے پٹھ دا گوشت، اتے مصالحہ انج لپیٹیا جداں دلہن نے چنی لئی ہوندی۔ میں ہنے ای لے کے آؤنا بھرا واسطے۔ کی گل اے، اینا کیہڑا لنگر پکا لیا جیہڑا سارے ای اٹھ کے لین چلے گئے؟ اوئے لالا جی، لالا جی، لالا جی، ایہہ دیکھو لالا جی۔ آہا ہا۔ ایہہ آ تندور دیاں روٹیاں تے مصالحے نال بھریاں ہوئیاں پٹھ دیاں بوٹیاں۔ ہائے ہائے لالا جی۔ آہا۔ ہائے میرا لالا کھاوے، میں لالے واسطے ٹھنڈا پانی لیاؤں۔ آ تینوں میری فیورٹ چیزاں دا پتہ وا۔ لالا، فیر تینوں نال ای تے تیرے جمے پلے آں۔ ہاں۔ او یار، میرا سامان اندر ای پیا نا؟ اوہ پیا وا، بھین نے سانبھیا لالا۔ بس ٹھیک، ٹھیک اے۔ ہائے ہائے۔ اوہو۔ بھائی، دیسی گھیو چ پکیا لگدا۔ لالا، میں تے کہیا ایداں ای سالن دا گھٹ بھرن لگا۔ اوئے نہیں، اوئے نہیں، اللہ دے بندیا۔ بلے بلے لالا اوئے۔ ہائے ہائے ہائے۔ گھر دی کنک دیاں روٹیاں۔ بسم اللہ۔ لون تیز آ؟ نہیں، نہیں۔ ہاں، ٹھیک آ۔ او یار، میں کہیا گھر دے کھانے دا ذائقہ ای کجھ ہور آ یار۔ اوہو۔ مان لو۔ ویکھ کنا کمزور ہو گیا آں باہر دے ملکاں توں۔ او جی، او۔ سواد آ گیا، سواد آ گیا۔ سواد آؤنا ای آ۔ دو پچاکے وجدے برکی۔ اوئے ہوئے یار، توں کاہتوں روٹی شروع کر دتی آ؟ دس، آہ تیرے کھان والیاں شیواں وا؟ تیری پسند دا ڈش لے کے آیا میں۔ ساری زندگی توں اس بھلیاں نوں ترسدا رہیا واں۔ میری گل سن، توں رکھ بھائی۔ چاچے دے بھلے۔ یار، اوہی ذائقہ۔ لے۔ ہاں؟ میں اوسے ٹائم میں کہیا میرے بھرا دی، آہ وی چھڈ توں، ایہنوں چھڈ، ایہنوں چھڈ۔ آہ دیکھ، سموسے نذیر دے۔ اے نذیر، اپنا نذیر۔ مٹھی چٹنی۔ آیا، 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 آیا۔ او زندہ اے تک؟ ہاں، لے دس۔ تیری خاطر تاں میں کجھ سپیشل بنوا کے لیایا۔ یار، اوہی ذائقہ ملی۔ لے، اوہی ہونا سی۔ او جو توں پتلا ہویا وا، اوداں دا اوداں ای آ۔ ہاں۔ کھا، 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 کھا۔ ایہہ توں کھانا وا تے سانوں ای لگن ڈیا وا۔ او لالا، لالا، لالا۔ ہاں، ہاں، ہاں۔ او لالا میریا۔ او۔ ایتھے تہواں لائی جان ڈیا کھان دیاں، اتوں پانی وی پی لا۔ واہ، واہ، واہ۔ آ چھڈ روٹی وی، سموسے وی تے بھلے وی۔ بشیر حلوائی نہیں اپنا نکر والا؟ آہو۔ اوہنوں میں کہیا میرا لالا آ رہیا وا۔ اوئے۔ دیسی گھیو دی مٹھیائی، خوشبودار، دیکھ کڈی پیاری۔ اوئے اوہنے، واہ، میں کہنا کیا بات نہیں، آہ نہیں مینوں آہ فیورٹ لگدا۔ لالا، تینوں ایہہ وی پسند سیگا اک۔ اوئے، بھائی۔ ایہدی جیہڑی آہ چیز وا نا، آہ۔ اوئے ایہنوں چھڈ یار، آہ لالا کھا۔ اوئے میں سپیشل دیسی گھیو چ سموسے کڈھا کے لیاندے آ۔ یار توں آ نوں ہو یار، میں اپنے میں نہ کھواواں، میرا بھرا نہیں؟ میرا نہیں وڈا بھرا؟ ایہہ دیکھ۔ بھرا نوں پچھو، اوہدے اندر نیاں ہوئیاں ہر شے۔ کی ہویا؟ سانوں چاء ای اینا، ویکھ کنا چاء کرن ڈئے سارے۔ اوئے یار، نہیں یار۔ او ہالے تاں بھلے اوہدے پئے آ، پکوڑیاں اک نمبر وا پائیاں اوہنے۔ بس کرو ہن۔ ہیں؟ لالا، منیرے دی ریڑھی دا فریش پھل۔ صبح منڈی جانا سی اوہنے، اک دن پہلے کہیا سی میرا لالا آن ڈیا آ۔ کھا کے تے ویکھ نا۔ او بھین میری، ایہہ فروٹ چکی پھردی آ، بیگ دے کول کون آ؟ بیگ میں سنبھالیا ای آ اندر، کون آ؟ اوئے آ بابے کول سموسے میں سپیشل تیلی بنوائے۔ میں ادھر لگا مارے اپنے۔ لالا، ایہہ کھا۔ او میری لالا۔ صدقے جاواں۔ اوئے آہ وی لے یار۔ لالا منہ کھول، منہ۔ او گرائنڈر لگی، ہولی ہولی کھواؤ، کی ہویا تہانوں؟ بس، بس، میری سن گل۔ ہاں۔ اج اپنے بھین بھراواں دے بہہ کے نا تے کھانا کھان دا مزہ آ گیا، نالے تے تہاڈا جیہڑا پیار اے نا، اوہدا تے کوئی میل ای کوئی نہیں۔ ہجے تے لسی پلاؤنی میں اپنے ہتھ نال۔ او یار، او میں بعد چ، پہلے بہت فل ہو گیا۔ شیک ملک وی بنایا تیرے لئی میں سپیشل۔ او شیک ملک نہیں ہوندا اوئے، اوئے ملک شیک ہوندا۔ اوہ بنایا اوئے۔ لالا، سردائی وی بنائی آ، سردائی۔ تے لالا، میں حلوہ دیسی گھیو دا بنایا۔ او سب کجھ شام نوں کھاواں گے۔ اک سموسہ۔ او نہیں، بس کر توں، کی سموسے دا ٹھیکہ مکیا توں؟ یار، گل سنو میری۔ ہاں۔ ہن تھوڑی دیر مینوں ذرا ریسٹ کر لین دیو۔ میں لیٹنا چاہنا واں، میں تھکیا آیا واں سفراں دا۔ ہاں لالا، تھکیا ہویا۔ چلو چلیے۔ چل سن لا، ہن توں کھا پی تے لیا ای آ۔ کی ہویا ویرے؟ ہیں؟ ہاں لالا۔ کھو، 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 کھو۔ پرے، پرے۔ او نکر چ، نکر چ، نکر چ، نکر۔ لالا۔ لے وی، اوئے ایہنوں دسو بھرتی کتھے پاؤنی آ؟ ایداں دا بندہ الٹی کرے، وچوں نیانا ای نکل آؤندا ہوندا۔ اوئے بکواس بند کرو۔ اوئے آ توں گندے جیہے تیل دے سموسے کھوائے، تاں اوہدی طبیعت خراب ہوئی آ۔ بڑا سموسے چ نقص کڈھ دتا وا۔ او تیرے گوشت دی وجہ توں بیمار ہویا وا۔ دل کرے اسلام آبادوں لیاندا ہووے توں۔ چنگا بھلا میں دیسی گھیو دی بھا نذیر دے کولوں مٹھیائی بنوا کے لیایا سیگا، اتوں آہ سموسے کھلاؤن لگ پیا۔ تے بھین میری دیکھ کنج دی، اوہنے دو اکٹھے ای کیلے اوہنوں کھلاتے آ، اوہنے بیمار نہیں ہونا تے ہونا کی آ؟ وے چپ کرو، وے چپ کرو تسی، تہاڈے بیڑے چٹ ہوئے آ۔ میں تے تازہ فریش پھل لے کے آئی آں ویرے واسطے۔ اوئے او ویرے دا وی پتہ کر لو، دل کرے الٹی کر کے بھاویں واش روم دی اکھ بند کر دیوے۔ آ گیا، آ گیا، آ گیا لالا۔ آ گیا لالا۔ اوئے آؤندا ای ڈگ پیا، تیرا لوڈ گھٹ گیا۔ اوئے، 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 چکو اوئے مینوں۔ لالا، ہائے۔ مینوں تاں انج ای لگن ڈیا وا جداں بار بار واش روم چ جان ڈیا وا۔ ایہہ تہاڈے کھواؤن پیون دی وجہ نال نا اوہدا نظام خراب ہون ڈیا وا تے اوہنے سانوں ساریاں نوں اندر کرا دینا۔ او نہیں نہیں، دوجی واری ایہہ لگدا اپنا نا پرس بھل آیا وا۔ اوتھے کیہڑا دراز بنے آ، پرس بھل آیا؟ اوتھے تاں ایداں دا لوٹا پیا وا۔ وے دفع ہووے، پتہ نہیں کی ہو گیا لالے نوں۔ میرا تاں نا دل گھبراؤن ڈیا وا۔ ہاں۔ اوہدا وی گھبراؤن آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ آ گیا، آ گیا۔ آ گیا۔ کوئی نہیں، کوئی نہیں۔ لالا۔ لالا۔ لالا، کی بنیا؟ لالا، جے کوئی آخری گل کرنی ساڈے ساریاں بھراواں نال کر لا۔ او لالا، طبیعت تیری خراب ای آ، سانوں بیگ the code ای دس دے۔ Bag the code? ہاں۔ اودھر۔ ہائے۔ ہائے ہائے، بیگ the code 1111 الٹی آ۔ لگدا انج ای پھردا تردا رہیا ہونا وا۔ ایہہ مینوں لگدا سموسیاں نوں رس گلے گھسون پھرن دا اے اندر۔ او بار بار بھائی اودھر ای جان ڈیا وا، ساڈے کھانے نہیں پسند۔ اوتھے کتے اوہنے سینڈوچ تے اوہ گول برگر تے ایداں دیاں شیواں کھادیاں۔ نہیں نہیں، آہ تہاڈیاں دکاناں دیاں چیزاں نے بیمار کیتا، میں تے گھر گوشت بنایا وا۔ آہ دیسی گھیو دی بنوا کے لیایا میں۔ اک منٹ۔ لالا۔ لالا۔ ببلو، پین they لمیاں لالے نوں۔ لالا تے انج ای کسے نے ڈرمی ڈھکی آ۔ ہائے۔ او بھاجی، آہ پاکستان تے شلوار لائی دی، تسی قمیض لاؤ ہوندا اے۔ وے املی، بھانڈے تے چک ایتھوں۔ اوئے لالا۔ لالا۔ ہوش ہو گیا ای او۔ بے ہوش ہوندا، بے ہوش نہیں ہوندا۔ ہائے، میں مر گئی، لالے نوں کی ہو گیا؟ اینوں کجھ نہیں ہویا، کھادا پیتا ہضم کرن ڈیا صرف۔ اوئے ڈاکٹر نوں بلاؤ اوئے۔ اوہ وی کھانا۔ لالے نوں کی ہو گیا لالا؟ نہیں ہون ڈیا، کیہڑا اوہلے آ لالا۔ میں سموسے وی دھار لیاندے سی۔ ہائے، میرے لالے نوں کی ہو گیا آ؟ اوئے میریا بھراوا، او صحیح ہو جا، مینوں تاں بڑیاں امیداں وا تیرے تے۔ او صحیح ہو جا میریا موٹیا بھراوا۔ اوئے اسی تے ہجے تک تیرا بکسا وی نہیں کھول کے ویکھیا، توں ساڈے واسطے کی کی لیاندا۔ او لالا، او لالا، تینوں کی بن گیا اے؟ او توں میرے نال وعدہ کیتا سی، میں پاکستان آواں گا، تیرے سارے خواہشاں پوریاں کر داں گا۔ او لالا! وے تسی تنے روئی پٹی جاندے او، میرے لالے دی حالت بڑی خراب آ۔ جاؤ، جا کے ڈاکٹر نوں لے کے آؤ۔ اچھا ڈاکٹر، اوئے میں وی مر گیا جے۔ او ویرے، تینوں کی ہن ہویا؟ او میرے دوئے دی لت تے چکو۔ یار لالا، او توں ساڈا بھرا وا، ساڈی خاطر اینا کجھ کیتا توں۔ او توں ساڈی خاطر پردیس کٹیا۔ جے ہن ساڈے سکھ دے دن آئے سی، توں ایداں ہو گیا۔ او جے ایداں ہونا سی تے مینوں بیگ دا دس دینا، کوڈ کی آ اوہدا۔ او لالا، توں ٹینشن نہ لے، 3 کو گھنٹے کڈھ لے کسے طرح، میں ڈاکٹر ہنے ای لے کے آیا۔ آ جاؤ، جلدی۔ جاؤ، جاؤ، جلدی جاؤ۔ لالا، توں ٹھیک ہو جانا اے آ۔ 2 hours later. اوئے شکر اللہ دا، ڈاکٹر نوں ٹائم نال بلایا تے اوہ بوتل لا گیا۔ اوئے اینا پانی ایہدے اندر جا رہیا، ایہنے پتہ نہیں اندر جھونا بیجیا وا۔ اوئے 19-20 کلو دی بوتل سی، اوہ وچ 2 کلو رہ گیا، سارا ای مک گیا ای۔ او توں اپنے رونے پا تے آ، مینوں پتہ جداں میں ایہدی بانہہ پھڑی آ۔ اوہ 19 لیٹر پانی ایداں لنگھیا جداں نہر چ لنگھن ڈیا ہوندا وا۔ ہیں؟ اوہ ڈاکٹر نے خود دسیا وا کہ ایہنوں پانی دی کمی آ۔ تسی اپنیاں اپنیاں گلاں کری جاؤ، سانوں تے ایہہ خطرہ پے گیا وا لالے دے اندر کتے سیلاب ای نہ آ گیا ہووے۔ ہیں؟ اوہ چنگا سماں کہ سیلاب آ گیا ہوؤگا، ایتھے نیانیاں نوں 5-5 روپے دی مچھی ویچاں گے کڈھ کے۔ وے نہیں، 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 سیلاب دا ہن کوئی خطرہ نہیں۔ ہن تے فصلاں وی سک گئیاں نیں، زمیندار وی مینہ منگن لگ گئے نیں۔ ہن سانوں کی فائدہ مینہ دا؟ ساڈی اپنی زمین تاں ساری بنجر ہو گئی اے۔ اوئے زمین تے بنجر ہو گئی اے، جڈی بوتل بھرا نوں لا تی آ نا، ایہدی زمین تے تر ہو گئی جے۔ اوئے اٹھ پے بھراوا۔ مینوں تاں حیرانگی ہون ڈئی آ، جے آہ بوتل مک گئی نا، جیہڑا محلے چ کیناں والا نہیں لنگھدا، ہاں۔ میں اوہ لوا دینی آ ایہدے دو تن۔ اوئے یار، رکشے تے وڈی کین رکھی ہوندی۔ آہو۔ او لالا، اٹھ پے۔ اوئے اٹھ جا یار، تیرے چھوٹے چھوٹے بھین بھرا وا۔ لالا اوئے۔ لالا۔ ہن ایہنوں اینا پانی لگ گیا، نائی نے جدوں شیو کرنی، کدی وتر نہیں لاؤنا، ایہدا اندروں پانی باہر آؤنا سارا۔ لالا، چک یار تھوڑا جیہا سائیڈ توں یار۔ او لالا اٹھ۔ لالے نوں او لالے نوں ہوش آ گیا۔ لالا اٹھ گیا، لالا اٹھ گیا۔ توبہ، نال دیاں دی کندھ ڈگی ہوندی جے۔ آ شہزادہ۔ شہزادہ، ببر شیر۔ لالا، منجے چ وی ٹوآ ای پے گیا ای او۔ ببر شیر۔ کداں لالا؟ اوئے آ گیا ہوش۔ لالے نوں ہوش آ گیا۔ ہاں، لالے ہوش آ۔ لالے نوں۔ اوئے میں کتھے آں یار؟ لالا، اپنے گھر ای آ۔ اپنے گھر آ توں، پاکستان آ۔ اوئے اوہ پتہ نہیں لالا، کی ہویا؟ لالا، یارو، توں ڈری جانا۔ میرے پیٹ چ انج they what اٹھے آ، ایڈی میری طبیعت خراب ہوئی۔ اوہ وٹاں نوں پانی لایا سی، ہن کوئی what نہیں اٹھے گا۔ اوہ نہیں۔ نہیں، ہن میں ٹھیک ہاں۔ ہاں، لالا ٹھیک ہو گیا۔ شکر اے، لالا۔ خطرے توں باہر آ۔ شکر اے مالک دا۔ بناؤ فیر روٹی۔ ہیں؟ نہیں، نہیں، روٹی نہیں کھانی۔ ہاں، کی لگا؟ اوئے مرو، ایہہ کی ٹنگیا جے؟ بوتل لگی لالا۔ او شکر اے تسیں بوتل ای ٹنگی اے، ڈائریکٹ پیپ پرنالے نہیں لا تا، نہیں تے سارا مینہ دا پانی میرے وچ جانا سی۔ لالا، اندر تیرے پانی مک گیا سی، تاں فیر ڈائریکٹ لاؤنا پے گیا۔ آہو۔ او دُر فٹے منہ، ایہہ والا پانی نہیں ہوندا، دوسرا پانی ہوندا اے۔ او سانوں خوشی بڑی، توں ٹھیک ہو گیا۔ ہاں، شکر اے اللہ دا لالا۔ آئی! او لالا، آرام نال، آرام نال لالا، لالا، اک منٹ چھڈ دے لالا، مینوں دسیا ڈاکٹر نے انج لاؤنی آ۔ شکر اے اللہ دا کہ لالا ٹھیک ہو گیا ساڈا۔ لے وی لالا، اللہ دے حکم نال توں صحت مند تے تندرست ہو گیا وا۔ او یار، جدوں توں باہر گیا سی نا، میں اک پلاٹ لیا سی 5 مرلے دا۔ میں چاہندا واں کہ کوئی پیسہ دھیلا دے، میں اوہدی چھتوت جیہڑی شروع کراواں، کمرے شمرے، برانڈے، ایہہ اوہ، سارا اوہدا کم کرائیے یار۔ لالا جی۔ جی۔ تہانوں پتہ ای آ پاکستان چ بڑیاں بارشاں ہو رہیاں وا۔ ہاں، ایہہ تاں ہے۔ تے میرا مکان ہیگا وا کچا، تھاں تھاں توں چھت چون ڈئی آ۔ تھوڑے بہتے مینوں پیسے دیوو تے جیہڑا میں نا اپنا لینٹر پا لواں تے میرا مکان جیہڑا صاف ستھرا ہو جائے گا نالے۔ صحیح، صحیح۔ تے بارشاں نال جیہڑا مکان نہیں میرا مڑ کے چووے گا۔ کرنے آں۔ تیرا کچھ ہے املی، توں وی دس دے۔ ہاں جی، ہاں جی بھا جی، اوہ میری زمین دے نال نہیں ہیگا نائیاں دا قلعہ اک، تے اوہ میں کہندا سی کوئی 20 کو لکھ روپے دا مل جانا وا اوہ۔ چلو دوویں سائیڈاں اپنیاں ہو جان گیاں۔ تسیں 20 کو لکھ روپے مینوں دے دیندے، میں لے لیندا اوہ۔ صحیح ہو گیا۔ بھئی ببلو، توں اپنا پلاٹ تے مکان بناؤنا چاہنا ایں تے توں اپنے مکان دیاں چھتاں پکیاں کرنا چاہنا ایں تے املی توں زمین خریدنا چاہنا ایں۔ تے سعدیہ میری سوہنی بھین، تیری وی کوئی فرمائش ہے تے دس۔ کوئی تینوں زیور زور چاہیدا ہووے، کوئی زیور بنا کے دینا، کوئی کنگن بنا کے دینے ہون، کوئی سوٹ، کوئی کپڑا، کوئی لہنگا، کوئی وی تیری فرمائش ہے تے توں وی دس۔ ویرا، لعنت پا، ایہہ زیور، ایہہ کپڑے، ایہہ لہنگے، ایہہ ساریاں چیزاں تے لعنت پا دے۔ مینوں تے اپنا بھرا چاہیدا اے۔ میری تے اکو ای خواہش اے کہ میرا بھرا انج سامنے بیٹھا رہوے تے میں جی بھر کے ویکھدی رہواں۔ میرا زیور تے میرا ویر آ، مینوں ہور کی چاہیدا آ؟ تیری گل سن کے چنگا لگا سعدیہ، لیکن میرا بکسا لے کے آؤ، میں باقی بھراواں دے وچ تشاواں ونڈاں۔ اوئے املی، بکسا لیا اوئے۔ بکسا تاں میں تہاڈی اس گل دا انتظار کرنا سی، میں لاگے بیٹھا سی بکسے دے۔ لالا، بکسا آ گیا۔ صدقے جاواں۔ ٹھنڈ پے گئی بکسے نال، بکسے نال پے گئی مینوں تے ٹھنڈ۔ او لالا، ایہہ کی کڈھی جان ڈیا؟ او یار، ایہہ میرے پرانے کپڑے نیں، دھون والے آ، نالے گندے ہوئے ہوئے آ۔ لگدا پیسے تھلے ہونے، تھلے رکھے آ۔ پیسے پوسے تے کوئی نہیں اے ویرے۔ ہیں؟ گل اصل چ ایہہ اے کہ یار، تہانوں پتہ 6 سال میں لا کے آیا باہر۔ آہو۔ اوہ سال بعد میرے کاغذاں دا رولا بنیا۔ اچھا۔ تے یار، اوہدی وجہ توں مینوں جیل ہو گئی۔ 5 سال میں جیل چ کڈھے آ۔ تے اوتھوں مینوں لگی اک بیماری۔ اس بیماری دی وجہ توں کر کے اوہناں نے مینوں ڈیپورٹ کر تا پاکستان۔ اچھا۔ تے میں جیویں گیا، اوویں اوہناں ہتھاں نال ای واپس آ گیا یار۔ میں کہیا چلو میرے بھین بھرا ہے نیں۔ آہ خالی دھون والے کپڑیاں توں سوا میرے کول ہور کچھ نہیں ہیگا۔ پیسہ دھیلا تے ہے کوئی نہیں، ٹکٹ وی سرکاری طور تے اوہناں نے کرا کے تے ڈیپورٹ والے جہاز چ بھیجیا۔ لے فیر بھراوا، توں ایتھے بہہ ذرا۔ آ میں چلاں مختارے والے، مینوں تے کم یاد آ گیا اک۔ اوئے ہوئے۔ او چل۔ ہاں بھئی توں؟ او لالا، تینوں دیسی گھیو دی مٹھیائی نہیں کھلائی سیگی؟ آہو۔ نذیر دی دکان توں، اوہ وی ادھار لے آیا سیگا۔ ہن کسے کولوں پیسے پھڑ کے اوہنوں دینے آ۔ تے املی، تینوں وی کوئی کم نہیں یاد آیا ہجے تک؟ او لالا، مینوں وی اک چھوٹا جیہا کم یاد آ گیا۔ اوہ کی؟ اوہ جیہڑا قلعہ نہیں سی میں لینا، میں بیانہ دتا، میں اوہ پھڑ لیاواں۔ او ایہناں بھراواں دیاں شکلاں تے میں ویکھیاں ای ویکھیاں نیں، نال نیتاں وی ویکھ لئیاں۔ نالے نیت تے میں پہلے ای جاندا ساں۔ جدوں میں وچوں وچوں ایہناں نوں تھوڑے تھوڑے پیسے گھلے تے ایہناں نے تینوں 1 روپیہ وی نہیں دتا۔ تے میں اودوں ای سمجھ گیا ساں کہ ایہناں دیاں نیتاں صاف نہیں نیں۔ میں کہیا ویرا، پریشان نہ ہو، تینوں کوئی وی بیماری آ نا، میں تیرا علاج کراؤں گی۔ اوہ لالچی بھرا سی، تینوں چھڈ کے چلے گئے۔ میں تے تیری بھین آں نا، میں نہیں تینوں چھڈ کے جانا، کیونکہ توں میرے واسطے میرا ہیرا بھرا آں۔ میں تیرے نال آں۔ او سعدیہ، کاہدے بھرا نیں؟ او میرے بھرا ہوندے تے اج ایتھے میرے نال ہوندے؟ او بھرا میرے نہیں سن، مال دے بھرا سن۔ جے مال نظر نہیں آیا تاں چھڈ گئے نیں۔ تے ایہدے چ گھبران والی گل کوئی نہیں، صرف آزمان واسطے میں اوہناں نال گل کیتی سی۔ توں میری سچی بھین ایں تے توں میری بیماری دا سن کے وی تے میری غربت دا سن کے وی توں مینوں نہیں چھڈیا۔ تے ایہدے واسطے ای اللہ تعالیٰ نے انعام رکھیا ہوندا اے صابر لوکاں واسطے۔ آہ ویکھ، ایہہ 2 کروڑ دا ڈرافٹ ہیگا۔ میں ایویں کہہ رہیا سی کہ میں جیل پھڑیا گیا تے انج ہو گیا، اونج ہو گیا۔ اوئے اللہ دی بندیے، میں بڑا کمایا اے۔ ویرا، ایہہ ڈرافٹ کی ہوندا آ؟ اوئے بھین میریے، بھولیے، اوئے ڈرافٹ وی اک قسم دے پیسے ای ہوندے آ۔ ایہہ میں بینک توں بنوایا وا کہ تاکہ پاکستان جا کے تے ایہنوں جمع کراواں گے تے اوہ سارے پیسے ایدھر آ جان گے۔ اچھا۔ ایہہ ہن سارے پیسے تیرے آ، توں اپنا اکاؤنٹ کھلوا کے اوہناں چ جمع کرا تے بھین میریے زندگی دے مزے لٹ۔ ویرا۔ ہاں۔ توں کنا پیار کرنا ایں میرے نال۔ ہاں، جیندی رہ۔